تو جانوران عثمان ذیشان تو جانوران جے اسلام تے خرچ کیتے ہزاران میں عثمان ذیشان تو جانوران میں عثمان ذیشان تو جانوران جے اسلام تے خرچ کیتے ہزاران میں عثمان ذیشان تو جانوران جے اسلام تے خرچ کیتے ہزاران جنوں شرف ملیا نبی دی دمادی جنوں شرف ملیا نبی دی دمادی تھئی گھر محمد دے دو بار شادی ہوئی گھر محمد دے دو بار شادی جندے سر تے سجدی ہے چادر حیا دی جندے سر تے سجدی ہے چادر حیا دی مگر شرم کیتا نہیں بوز مارا زون اللہ اپنے سبحان اللہ میں عثمان ذیشان تو جانوران میں عثمان ذیشان میں عثمان ذیشان پوچھ تو علی تو عثمان ذیشان پوچھ تو علی تو یا پوچھ مصطفیٰ رب دے پیارے نبی تو یا پوچھ مصطفیٰ رب دے پیارے نبی تو یا تحقیق کر تو کتاب ربی تو یا تحقیق کر تو کتاب ربی تو جدے خون عثمان دیالڑے اندھارا میں عثمان ذیشان تو جانوران جے اسلام تے خرچ کیتے ہزاران ذرا زور نہ سبحان اللہ نہ قرآن ناطق نو پڑھ کے ڈٹھوئی نہ قرآن ناطق نو پڑھ کے ڈٹھوئی اے بھیا تیرے زمان کہہ کیتے ہوئی اے بھیا تیرے زمان کہہ کیتے ہوئی نہ حسنین تو اس دی عظمت پچھوئی نہ حسنین تو اس دی عظمت پچھوئی دیتا درد پہرا جنا پہردارا میں عثمان ذیشان تو جانوران جے اسلام تے خرچ کیتے ہزاران اے مشہور جگ تے غنی دی سخاوت اے مشہور جگ تے غنی دی سخاوت سکھی اپنے آقا محمد تو عادت سکھی اپنے آقا محمد تو عادت نصیب ہوئے اس دی قبر دی زیارت نصیب ہوئے اس دی قبر دی زیارت نصیب ہوئے اس دی قبر دی زیارت
کا جس نے چندہ اٹھا دیا قطارہ میں عثمان ذیشان تو جانوراں جو اسلام تے خرچ کیتے ہزاراں ذرا زور نال سبحان اللہ جہالت دے وچ بھول گیا کیوں قبر نو جہالت دے وچ بھول گیا کیوں قبر نو او مشکل عدالت تے رب دے قہر نو او مشکل عدالت تے رب دے قہر نو رنجایا تے ہر جا تے رب اکبر نو رنجایا تے ہر جا تے رب اکبر نو جہنم دے وچ خاص جڑ جڑ کے مارا میں عثمان ذیشان تو جانوراں جو اسلام تے خرچ کیتے ہزاراں نعرہ تکبیر بلند آواز نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان صحابہ حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب میں عثمان ذیشان تو جانوراں جو اسلام تے خرچ کیتے ہزاراں آخری فکرہ ذرا زور نہ لگ سبحان اللہ نہیں جس دا کم تر غنی نال پیارے نہیں جس دا کم تر غنی نال پیارے اسی اس تو بیزار ہے در قرارے اسی اس تو بیزار ہے در قرارے وصول حسن اس روز اج دے ادھارے وصول حسن اس روز اج دے ادھارے میں رب سید فرمان کی میں وسارا میں عثمان ذیشان تو جانوراں جو اسلام تے خرچ کیتے ہزاراں تمہارے سامنے خطیب اسلام قاری القرآن شیری زبان حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب خطاب فرمائیں